آمینہ دی گود دے وچ رکھ کے تے اگے ٹر جاندیاں ہائے اے تے مرضیاں مالک العالم دیاں نے یار پتہ جے نا یتیمی کنج دا دکھ ہے انہاں نوں پوچھو نا جنہاں دے باپ دنیا تو ٹر گئے نے نکے نکے بال نے ہوٹلاں در کام کر دیاں نظر آندے نے لوکاں دیاں چڑکاں تے گالاں سوندے نظر آندے نے نکے نکے بچے نے سردیاں دیاں ٹھٹر دیاں رات چوکو چرستے اندر گرم آنڈے بیچ دے نظر آندے نے انہاں نوں سوال کرو نا او میرے پتر کی گل ہے انہاں سردیاں دیاں راتاں اندر گلیاں اندر کی کرنا ہے تے رو کے آکھن گے اللہ والے ہو میرے تھے سر دوں باپ دا سایہ اٹھ چکے آوے کمان والا باپ دنیا تو جا چکے آوے